سر آصف صاحب کہندے نیں کہ ایہہ جیہڑی دکان ہیگی، تقریباً 60 سال توں 70 سال تک لا لو تسی کہ ایہہ دکان پرانی ہے اور ایہہ چنے جیہڑے کمال چنے آ، بڑے مزیدار قسم دے چنے آ۔ میں تے جدوں وی ایتھے آواں، کھا کے جانا۔ تے اگر تسی لوہاری گیٹ آندے ہو تے ایتھوں چنے ضرور کھا کے جایو۔ اور میں تہانوں دکان دا باقی حصہ وی دکھا دینا تاکہ آن لگے تسی بھل نہ جاؤ کہ تسی چنے وی کھانے نیں۔ دکان ہے۔ تقریباً 1960 توں پہلے ایتھے چنے ویچدے سن۔ پہلے ساڈی پہلی پلیٹ جیہڑی سی، اوہ 2 پیسے دی ہوندی سی۔ فیر آنا، 2 آنا، آہستہ آہستہ فیر 1 روپیہ، 2 روپیہ۔ اج ایہہ پلیٹ 50 روپے دی ہے، الحمدللہ۔ ایسے چنے پورے پاکستان دے وچ ہور کوئی نہیں مطلب بناندے۔ ساڈی ریسیپی جیہڑی ہے، اوہ سب توں منفرد ہے، سب توں علیحدہ وے۔ ایہدا معیار، ایہہ صرف بوائل کیتے ہوندے نیں۔ تقریباً تہاڈے ملک دے جنے نامور لوک نیں، سارے ساڈے کول آندے نیں۔ سید نور صاحب ساڈے بڑے فیورٹ نیں، خواجہ سلمان صاحب، سعد بھائی، سارے تقریباً جنے جنے نامور بندے نیں، اوہ ساڈے مطلب چنیاں دے بڑے شوقین نیں ماشاءاللہ۔ حاجی قیصر امین بٹ صاحب نیں، جنے وی نامور بندے نیں نا جی، اوہ ایہنوں بڑا مطلب لائک کردے نیں۔ اچھا، سب توں وڈی گل ایہہ کہ جھارا پہلوان، اللہ تعالیٰ اوہناں دی مغفرت کرے، ایہہ لوہاری ساری گواہ ہے کہ جس ویلے جھارا پہلوان جی ایتھے آندے سن اپنی پرانی جیہی گڈی دے وچ، تے اوہ آ کے ساڈے چنیاں دا شوروا تے چنے بڑے شوق نال لائک کردے سن۔ اچھا، اوہناں دی اک عادت سی، میں بالکل بچہ ساں، اوہ آندے سن تے مٹھی بھر کے نا، ایں کر کے پوری پرات دے وچ ساڈے ہتھ پا دیندے سن۔ تے اوہ پرات وچ ماشاءاللہ اوہناں دی مٹھی دے وچ ہی ساڈی پوری پلیٹ آ جاندی سی، لیکن اوہ پیسے سانوں فالتو دے کے جاندے سن۔ اس ویلے اسی بچے ساں نا، سانوں نہیں پتہ آنر کی ہوندی، سانوں تے پتہ گاہک۔ جھارا پہلوان ساڈے کول بہت عرصہ آندے رہے نیں ماشاءاللہ۔ فیر ایہہ آہستہ آہستہ تقریباً کافی دنیا مطلب ایہنوں لائک کردی ہے چنے۔ ایہدا ناں صرف ایہہ قدیمی چنے والے توں مراد ہے پرانے چنے والے۔